اکبر والصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا نور اللہ۔ اللہ تعالیٰ جل شانہ دی حمد و ثنا اور رسول اکرم نور مجسم شفیع معظم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ ناز دے اندر ہدیہ درود و سلام بس سادہ ادب و احترام عرض کرن تو بعد معزز محتشم حاضرین و سامعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جس محفل پاک میں نے تسوان حاضری دی سعادت نصیب ہو رہی ہے، سب تو پہلے اس دا پس منظر عرض کردہ چلا، شاید سارے حضرات نوں پتہ بھی ہوئے کہ قبلہ کاری صاحب دے صاحبزادے دی سالگرہ ولادت دا دن، اس سلسلے دے وچ انہاں رسول کریم صلی اللہ علیہ وسلم دے ذکر دی محفل سجائی۔ دوسرا میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے نال بھی منسوب یہ محفل پاک، اور تیسری نسبت اس محفل پاک دی کہ قاری صاحب دے صاحبزادے نے قرآن مجید دا حفظ مکمل کیتا، اس دی حوصلہ افزائی اور دستار بندی واسطے اس محفل پاک دا اہتمام کیتا گیا۔ یعنی محفل پاک ترے نسبتاں دے نال منسوب ہے، میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم بھی ہے، بچے دی سالگرہ بھی ہے، تے نال بچے دی دستار بندی دا بھی موقع ہے۔ میں کوشش کرساں اس حوالے نال چند گلاں تواڈے سامنے عرض کراں، دعا کرسو اللہ تعالیٰ سانو سمجھن دی توفیق عطا فرمائے۔ میلاد والے آقا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی زندگی پاک نو اول تو لے کے جے آخر تک پڑھیے تو سرکار دی ذات اقدس سانو قرآن وال لاندی، جے قرآن شروع تو آخر تک پڑھیے تے قرآن سانو در رسول تک لے کے جاندہ ہے۔ یعنی اے ویکھو میلاد دا تے دستار بندی حفظ قرآن دا تعلق کتنا گہرا ہے کہ حضور نے اپنی نبوت والی زندگی دا جدوں آغاز فرمایا، اعلان نبوت فرمایا، تے صفا دی چوٹی تے حضور علیہ السلام نے اعلان فرمایا، اس دیہاڑے تو لے کے زندگی مبارک دے اخیرلے دیہاڑے تک سرکار نے اپنے منن والے نوں قرآن ول لایا، تے قرآن جتنا بھی پڑھیے قرآن بار بار سانو در رسول ول لے کے جاتا ہے۔ حضور علیہ السلام دی شان اقدس ہے کہ اس قرآن اول تا آخر سانو در رسول تک لے کے جاندہ۔ اس واسطے قرآن نال ساڈا تعلق جتنا پکا ہوندا جا سی، اتنا ساڈا سرکار دی ذات اقدس نال رشتہ مضبوط ہوندا جا سی۔ جی قرآن جتنا گہرائی دے نال پڑھدے جساں، اتنا حضور علیہ السلام دی عظمت ساڈے دلاں دے وچ گھر کر دی جا سی۔ اساں اس واسطے اہل سنت و جماعت دا طریقہ کار اے وے کہ اسیں آکھدے ہاں بھائی اساں جس لئے نعت بھی سنانی ہوئے نا، ہم نعت کی صورت میں قرآن سناتے ہیں۔ توجہ ہے تھوڑی کہ ہم نعت کی صورت میں قرآن سناتے ہیں، تو ساڈا عقیدہ بھی ہے یہ کہ قرآن الحمدی الف تو لے کے والناس دی سین تک سارے دا سارا نعت مصطفیٰ۔ توجہ ہے، اور ایس موضوع چلے جاویے تے بہت لمبی گفتگو ہے، دوبارہ سن لو، قرآن الحمدی الف تو لے کے والناس دی سین تک سارے دا سارا حضور علیہ السلام دی نعت۔ اللہ نے رسول کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی عظمتاں نو بیان فرمایا۔ ویکھ لو پورے قرآن دے وچ جڑی سب تو مین سورت جنوں سورت توحید آکھیا جاندا، جس سورت وچ اللہ اپنی وحدانیت دا اعلان فرماندا، فرمایا قل هو اللہ احد۔ اے سورت ہے نا جنوں سورہ اخلاص بھی آدھن، انہوں سورت توحید بھی آکھیا جاندا کہ اللہ دی وحدانیت دا اعلان کر دیئے۔ اس سورت پاک دے وچ حکیم الامت مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ تعالیٰ علیہ فرماندن، اے خالی سورت توحید نہیں بلکہ اے سورت ہی حضور دی ثناخوانی فرما رہی ہے۔ توجہ ہے تھوڑی؟ اے سورت ترجمہ کیے محبوب تساں فرماؤ کہ اللہ
تساں فرماؤ کہ اللہ وحدانیت اودی لا شریک ہونا او دا بیان ہو رہا تے فرماؤ کون تساں محبوب صلی اللہ علیہ وسلم ثابت ہویا رب دسنا چاہندا کہ میں اپنی توحید بھی اون دی منساں جیڑا توحید دا سبق محبوب تیرے دربار تو لے کے آسی ہر کسی دی توحید نہیں مننی جانی جس توحید دا سبق دربار مصطفیٰ تو لیا نا رب اسے دی توحید نو منسی بریلی دے تاجدار ایویں نہیں آکھیا کہ بخدا خدا کا یہی ہے در نہیں کوئی اور مفر مکر جو وہاں سے ہو یہیں آ کے ہو جو وہاں سے ہو یہیں آ کے ہو جو یہاں نہیں وہ وہاں نہیں جس دا تعلق در رسول نال نہیں اس دی توحید بھی قبول سادہ جے بندے بیٹھو میں تواڈی سمجھ دے مطابق دساں توحید واسطے جڑا کلمہ پڑھ دے ہو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ ایویں پڑھ دے ہو ترجمہ کیے میں گواہی دینا اللہ ایک تے اس دا کوئی شریک اس دا کوئی بھی ساجا نہیں وہ غور نال سننا علماء بھی تشریف فرما بن تے میں سارے واسطے برابر دی گفتگو عرض کرن لگا کی ترجمہ بنیا کہ اللہ ایک او دا کوئی ساجا کتھے ساجا کوئی نہیں بچہ کلاں دے وچ صرف بولو نا تسا بولو علماء نو پتہ انہاں تو میں سبق سنا رہا ہوں تسی دسو صرف بچہ کلاں دے وچ او دا شریک کوئی نہیں باہر ہے بولو ضلع سرگودا دے وچ سرگودا تو باہر پورے پاکستان دے وچ کوئی نہیں آسمان دیاں بلندیاں وچ سمندر دیاں گہرائیاں وچ جنگل بیاباناں وچ پہاڑاں دیاں چوٹیاں وچ اساں کی آکھی بیٹھے ہیں کہ تھائیں بھی او دا شریک جاگدیاں میں دسیا کی آکھیا کہ تھائیں بھی او دا شریک ہن ذرا جاگ کے دسو ویکھیا ہویا تسی بچہ کلاں سارے دا سارا چپا چپا ویکھیا جے بچے کلاں دا ویکھیا تسی بچہ نہیں سارے دا سارا تے دعویٰ کہ کیتی بیٹھے ہو کہ پوری کائنات جو دا شریک ایویں ہے کہ نہیں خالی پڑھے ہوئے نہیں بولے دوجے برا بھی بولن کہ پوری کائنات جو دا شریک دعویٰ اے وے تے ویکھیا صرف اپنا پنڈ ہی کوئی نہیں تو پھر کیویں منساں بھائی اللہ دا کوئی شریک کوئی نہیں پکیاں ہو کے پیاد دیو کہ کائنات پوری دے وچ دا شریک نہیں ایتھے او بیلی تے پھس ویسن جڑے آکھدے بھائی کد دے پیچھے دا علم کوئی نہیں لیکن جڑے بریلی دے تاجدار دے منن والے نا جنہاں نو اعلی حضرت امام اہل سنت نے یہ عقیدہ پڑھایا بھائی سر عرش پر ہے تیری گزر دل فرش پر ہے تیری نظر ملکوت ملک میں کوئی شے نہیں جو تجھ پہ یا نہیں اسی اکساں بھائی اساں جہان سارا نہیں ویکھیا پر اس زبان تو سنیا جیڑا کائنات ساری نو ویکھ کے فرما رہا لوگو اللہ ایک کے تے او دا کوئی شریک ہن سمجھ آئی اپنی توحید نہیں منیچنی تواڈی تسی اپنی سوچ نال آکھو تو نہیں منیچنی اللہ اسی توحید نو منسی جیڑی زبان مصطفیٰ تو لئی اس قرآن کتھے لے کے گیا سن بھائی بولو یار کتھے لے کے گیا در مصطفیٰ تے ہن قرآن دی تقسیم پڑھو اگر الفوظ القبیل دی روشنی دے وچ تو قرآن دے وچ اللہ نے پچھلی امتاں دے ذکر بھی فرمائے بول دے جاؤ پچھلے نبیاں دے ذکر بھی موسیٰ علیہ السلام دی قوم دا ذکر فرمایا انہاں دی بربادی تباہی دا ذکر بھی آیا کہ نہیں کہ انہاں نبی دی راہ چھڈی تے رب انہاں نو برباد کیتا نوح علیہ السلام دی قوم دا ذکر انہاں دی بربادی دا ذکر حضرت شعیب حضرت صالح علیہ السلام حضرت یونس علیہ السلام ان انبیاء اکرام علیہ السلام دیاں قوماں دا ذکر انہاں قوماں دی اپنے نبی دی راہ چھڈن دی وجہ تو برباد ہو جان دا ذکر سوال یہ ہویا بھئی اسیں آکھیا سارا قرآن رسول خدا دی ثنا ہے تے جتھے اللہ پچھلیاں قوماں دا پہ ذکر فرماندا اوتھے ثنا خانی مصطفیٰ کتھوں آ گئی اہل سنت ساڈے علماء اکرام فرماندے اگر گہری اکھ نال ویکھو تو ذکر پچھلیاں قوماں دا پہ ہوندا عظمت مصطفیٰ دی پہ رب دسندا او کیویں یا اللہ کس طریقے دے نال فرمایا اللہ تعالی دس رہا جے مقتدی دی راہ چھڈن والے کیا بات ہے مفتی صاحب جے مقتدی دی راہ چھڈن والے برباد تھی گئے جے امام دی راہ چھڈ سے کوئی نہیں سمجھ آئی
مسجد اقصا تے سارے پیغمبر حضور دے مقتدی کہ پچھلیاں کتاباں ساریاں دیاں ساریاں او پچھلیاں امتاں دا ذکر سارے دا سارا دس رہا کہ رب نے دسیا جنہ مقتدی دے نال غداری کیتی میں انہاں نے چھڈیا جے امام دے بے وفا بن سو امام دی راہ نو چھڈ سو تو پھر تواڈی بھی خیر کوئی نہیں گویا ذکر پچھلی امتاں دا پہ ہوندا کہ ثنا مصطفیٰ کریم دی پئی ہوندی صلی اللہ تعالی علیہ وسلم سمجھ آئی کہ نہیں اتھے پر لو جی آ جاؤ قرآن دے وچ احکامات شرع دا ذکر بھی ہے کہ دا ذکر تواڈی آسانی واسطے یعنی جڑے جڑے شریعت نے سانو احکام دیتے انہاں دا ذکر بھی قرآن دے وچ ہے نماز دا ہے اقیم الصلاۃ نماز قائم کرو آتوا الزکات زکات بول دے جاؤ زکات ادا کرو یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام ایمان والو تواڈے تے روزے فرض کیتے گئے اے بھی ہے اتم الحج والعمرۃ للہ حج تے عمرہ پورا ادا کرو اللہ دی ذات دی خاطر اے بھی ہے اللہ تعالیٰ دا قرآن ہے اللہ نے قرآن دے وچ اس چیز دا ذکر کیتا پورا ہو گیا کہ نہیں نماز روزہ حج تے زکات اے ارکان اسلام انت کلمے دا ذکر میں پہلے کر چھوڑیا اے اسلام دے ارکان قرآن دے وچ احکام شرع دا بیان ہی ہے سوال یہ ہویا بھائی رب فرما رہا اقیم الصلاۃ اتھے ثناء مصطفیٰ کتھے زندہ باد زندہ باد اللہ فرمایا زکات دیو اتھے حضور دی ثنا کتھے اللہ فرمایا روزے فرض تواڈے تے حضور دی ثنا کتھے اتھے آ گئی الحمدللہ اہل سنت و جماعت و ستھرا عقیدہ وہ فرمانے رب فرمایا اقیم الصلاۃ نماز پڑھو ہن جس دے دل وچ رب دا پیار ہو سی اللہ دی محبت ہو سی او دا من کرے سی دل چاہ سی بھئی میں رب دی اطاعت کراں میں نماز پڑھاں جد نماز پڑھن تے دل کرے سی کیویں پڑھ سی ہائے ہائے بہت اللہ کیویں پڑھ سی نماز پڑھن تے دل کر رہا کیویں پڑھ سی آ جا کے جد نماز پڑھن لگ سی در مصطفیٰ تے جانا پڑ سی یا رسول اللہ دس سو نماز کنج پڑھنا ہن جیویں سرکار پڑھی جے پڑھ سی اونج تاں رب کرے سی جی اس تو ادھر ادھر جاسی تے اللہ قبول کوئی نہ فرماسی اقیم الصلاۃ حکم نماز دا ہو رہا در اپنے یار دا وکھا رہے نماز پڑھو یا اللہ کنج پڑھیے ونجو نہ سکھو دربار مصطفیٰ سے حضور دے در اقدس تو سکھو جا کے تاکہ پتہ لگے نماز پڑھنی کنجے اللہ نے دس دیتا کہ نماز تواڈی انہاں چر نماز نہیں بن سکتی جدن تک تواڈی نماز دے وچ غلامی مصطفیٰ دا رنگ نظر نہیں لو جی یہ تقریر دا جو شیلا جملہ نہیں میں ثابت کرداں نماز انہاں چر نماز بن سکتی تسی آکھ دے جاؤ ثابت انشاءاللہ اہل سنت و جماعت دے علماء کی تا میں صرف پڑھ کے دسنا نماز انہاں چر نماز بن سکتی جدن تک نماز دے وچ یاد مصطفیٰ وچ نمازی غرق نہ ہو سی انہاں چر نماز بن سکتی عموماً لوگ سمجھ دیں بھائی نماز حضور تو جدا کر کے اسی پڑھ لے ساں ساڈا چیلنج ہے کسی ایسی نمازی نو پھڑ کے لے آؤ انہوں کھلارو انہوں آکھو حضور دی یاد تو بغیر نماز پڑھ کے دکھا اچھا میں السلام علیکہ ایھا النبی نہیں پڑھن لگا بھئی اتھے ویسی تو حضور دی یاد آ گئی اللہم صلی علی محمد اے نہیں پڑھن لگا بھئی اتھے جاسی تو حضور دی یاد آ گئی نہیں ایڈے اگے تک نہ جاؤ اتھے کھلارو وضو کرا کے انہوں آکھو نماز کر سٹارٹ اس کی تھی نیت کرن تو بعد آکھن لگا اللہ اکبر کی یاد ہے تکبیر تحریمہ اینج کیتے اس اللہ اکبر ہاتھ پھاڑ لو اتھے پوچھو ہاتھ کیوں چکے نہیں سرکار سبحان اللہ ہاتھ کیوں چکے نہیں اللہ اکبر ایویں بھی تو آکھی جا سکتی ہے اینج بھی آکھی جا سکتی ہے اینج بھی آکھی جا سکتی ہے ہاتھ کیوں چکے نہیں فوراً آکسی یہ عالم دین ہویا تو حدیث پڑھ سی یہ کسی عالم کو بہنا لا ہویا تو پھر اتنا تو کم از کم دسے سی نا کہ حدیث دے وچ آندا ہے کہ سرکار جدوں تکبیر تحریمہ فرمانے سن سرکار ہتھاں نوں کناں تک اٹھاندے سن تکبیر تحریمہ یاد مصطفیٰ تو بغیر ہوئی بولو نا اللہ اکبر بھی یاد مصطفیٰ تو خالی نہیں کہ اقیم الصلاۃ سن کتھے لے کے گئی
در مصطفیٰ تے لے کے گئی. یہ گل پکی ذہن وچ رکھ لے ہے اللہ نو تواڈے سجدیاں دی لوڑ کوئی نہیں, رکوع دیاں تسبیحاں دی کوئی ضرورت, تواڈے قیام دی ضرورت. اللہ نے بنایا اپنا یار تے رب سارے شریعت دے احکام دے کے رب ویکھنا چاہندا اے شریعت دے سارے احکام دے وچ میرے یار دی تابعداری کردا کہ نہیں کردا. سبحان اللہ سبحان اللہ. سمجھ آندی پئی کہ نہیں؟ پنجابی سمجھن والے براواں نوں یار ہی سمجھنا کہ رب کے ویکھنا چاہندا کہ نماز وچ میرے یار دی تابعداری کردا کہ روزے حج زکات جے اللہ دے رسول دی تابعداری تو ہویا ادھر ادھر اللہ قبول. اے علماء تشریف فرمائیں انہاں تو پوچھو, بلکہ پہلے ایک عام جی گل کراں تساں سارے براواں نوں جیڑی سمجھ آوے. فجر دی نماز دیاں کنیاں رکعتاں پڑھ دو؟ فرض کنے فرض؟ ایک صوفی صاحب سویرے جاگ آ گئی, چنگی طرح نہا دھو کے فریش ہو کے مسجد ہی پہنچ گئے. مسجد پہنچے تو انہاں اپنے امام صاحب نو آکھیا اج طبیعت بڑی کھلی ڈلی ہے, بڑی حشاش بشاش ہے, اج انج کرو نہ 2 دی جا تے 4 پڑھا دیو. 2 دی جا تے مسئلہ سمجھنا, 2 دی جات کنیاں پڑھاؤ؟ 4 پڑھا دو. اچھا ساڈے امید ہے ساڈے جتنے امام صاحبان اتنے تشریف ہیں انہوں کو نہیں پڑھانی, کوئی روپیے دا مرید ہو اگر بالفرض پڑھا بھی دیتی, بالفرض پڑھا بھی دیتی, ایمان نال دسیا ہے قبول ہو ویسی؟ حالانکہ 2 رکعتاں سجدے زیادہ یا 4 سجدے ود گئے, رکوع بھی 4 قرات بھی 4 رکعتاں, تسبیحاں بھی 4 رکعتاں, اللہ اکبر بھی 4 رکعتاں. رب تو خوش ہو کے قبول کریں دا. یہ خالی سجدیاں دی لوڑ ہے, یہ سجدے ہی کرانے آسو تو سجدے تو ود گئے, اللہ قبول کر لینا خوش ہو کے بھائی چلو جی 2 دیاں 4 پڑھ لیاں میں قبول کر لیواں, پر اللہ 4 قبول. سجدے رکوع ود گئے پر رب قبول. یا اللہ کیوں عبادت تیری زیادہ ہو گئی, تیری بارگاہ وچ بار بار سر نو جھکا لیا, یا اللہ بار بار رکوع کر لیا, یا اللہ قرات بھی بار بار کیتی, یا اللہ تیری تکبیر بھی بار بار آکھی, یا اللہ کیوں نہ پہ قبول کریں دا. فرمایا تسی نماز دیاں ود رکعتاں پہ دیکھ دیو, میں اپنے یار دی غلامی پہ دیکھنا. سبحان اللہ. جنہ چر یار دی غلامی دا رنگ تیری عبادت وچ نہ ہو سی رب عبادت قبول نہ فرماسی. 2 دیاں 4 پڑھ سے رب قبول, بولو تو صحیح, اللہ قبول نہ فرماسی. تو پھر گل وہی بنی کہ نہیں بنی جیڑی علامہ اقبال آکھی ہے بھئی مجھے کام کیا تھا رکوع سے, مجھے غرض کیا تھی سجود کی, تیرے نقش پا کی تلاش تھی جو جھکا رہا میں نماز میں. اللہ کم رکوع تے سجدیاں نال نہیں بننا, کم یار رب دے یار دی اطاعت تے غلامی دے نال بننا. توجہ ہے تھوڑی؟ اللہ دے رسول دی تابعداری دے نال بننا. چھوٹے چھوٹے احکام مزید بھی ویکھ دے چلو, ساری شریعت دے احکام جتنے دے جتنے اللہ انہاں چر نہیں قبول کرسی جنہ چر اپنے یار دی تابعداری دا رنگ دے وچ نظر نہ آسی. میں پہلا جملہ بولیا سی, میلاد والے آقا سانو قرآن وال لے جاندے, قرآن کتھے لے کے جا رہے؟ در مصطفیٰ تے. قرآن آکھدا بھائی اس در نال لگے رہو تے او در آکھدا قرآن نال جڑے رہو. سرکار کو پوچھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت تک کروڑاں فتنے آسن, بے شمار لوگ آسن, وڈے وڈے پیشوا آسن, وڈیاں وڈیاں گلاں کرن والے آسن, وڈے وڈے انجینئر چھاوے سن. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جے ہدایت تے قائم رہنا ہوئے تو یا رسول اللہ کی کریے؟ سرکار نے فرمایا پکی ٹھکی گل جے کہ 2 چیزاں جدن تک پھڑ کے رکھو, 2 چیزاں نہ چھڑ سو. فرمایا گمراہ نہ ہو سو. یا رسول اللہ کیا ہے؟ فرمایا جب تک رب دا قرآن پڑھی رکھ سو, جب تک رب دا قرآن تے میری حدیث. کچھ روایت چے رب دا قرآن تے میری اہل بیت, رب دا قرآن تے میری اہل بیت, اینا نال تعلق جوڑی رکھ سو, کدی بھی گمراہ. اے تے مصطفیٰ پاک دی نظر ہے ہی نا. توجہ فرمانا, سرکار سانو دس کے گئے, فرمایا قرآن تے میری آل انج جڑے رسنے, قرآن تے میری آل
آپس وچ جڑے رسنے کدی قرآن میری اولاد تو تے اولاد میری زندہ باد قرآن تو جدا نہ ہو سی۔ فرمایا حوض کوثر آوے سی قرآن بھی میری آل نال رل کے حوض کوثر تے آسی۔ اے گل دسن دا کی مطلب ہے بھائی قیامت تک میری اولاد قرآن تو جدا تے قرآن میری اولاد تو جدا نہ ہو سی۔ لہذا جی ہدایت تے رانا نے تے قرآن نال ہی وابستہ رانا، حدیث نال ہی وابستہ رانا تے میری اولاد نال بھی وابستہ رانا، انہاں نال بھی تعلق جوڑ کے رکھنا۔ ہن بڑی توجہ دے نال گل سمجھائے، سرکار بڑے پیارے رنگ وچ دس کے گئے، فرمایا قرآن تے میری آل، قرآن تے میری توجہ فرمانا، اے نہیں فرمایا قرآن تے میرے اصحاب، ہائے ہائے غور نال سمجھن دی کوشش کرنا، اے نہیں فرمایا قرآن تے میرے اصحاب، فرمایا قرآن تے میری آل کٹھی رہے۔ وجہ کیا ہے؟ وجہ یہ ہے بھائی صحابی وہی ہے جس نو حضور دی زہری حیات طیبہ دے وچ سرکار دی سنگت نصیب ہوئی، او کیے بہت اللہ جی بہت اللہ۔ حضور دے زمانے دے بالکل قریبی صحابیت کی ہو گئی، بولو نا یار، صحابی ختم ہو گئے، سرکار پردہ فرما گئے، ہن اس تو بعد دور آ گیا تابعین دا، اس تو بعد آ گیا تبع تابعین دا، بعد صحابی بولو فتنے ہیں، فرقے ہیں، مختلف قسم کے لوگ پیدا ہو گئے، جھگڑے فساد سارا کچھ ہے، لیکن انہاں جھگڑے فساداں دے وچ کوئی ہے جڑا صحابی ہون دا دعویٰ کرے؟ بولو سرکار نے دسنا سی پرکھن دی کسوٹی، سچے جھوٹے دی پرکھ، تے سرکار جان دے سن بھئی صحابیت ایتھے نیڑے نیڑے انہاں دا دور مبارک مکمل ہو جانا، اس واسطے صحاب نہیں فرمایا، فرمایا میری آل، کیونکہ اولاد دا سلسلہ حضور دی اہل بیت اطہار دا ایک قیامت تک باقی رہنا ہے۔ سرکار جان دے ہے کچھ حسن کھڑے سید تے کچھ بنسن 2 نمبر، زندہ باد جی زندہ باد۔ تے میں پہچان دس کے من جانا کہ اے تا سلسلہ ایتھے مک جانا، تے انج نہیں آکھیا قرآن تے میرے اصحاب کٹھے ہو سن، فرمایا قرآن تے میری آل کٹھی ہو سی، کیوں؟ قیامت تک جے کھرا سید پہچاننا ہو سی کہ سید دے ایک ہاتھ قرآن بھی نظر آسی، دوسرے ہاتھ مصطفیٰ دا فرمان سبحان اللہ۔ جڑا قرآن تو جدا ہویا او اولاد نہیں، جڑا اولاد ہے او قرآن تو جدا نہیں۔ تو یہ سن رہے ہے نا، مولانا حافظ رضا صاحب فرما رہے ہیں بھائی قرآن دوجی برادری حافظ بھی کوئی نہیں لبدا، کہ سرکار دس گئے بھئی جتے حافظ کوئی نہیں ہوتے سید کے دعایا، دس یا بھئی سادات او ہن جنہ کول کی لبسی تو آنو اللہ دا قرآن، کوئی مہر علی جیا، کو خواجہ اجمیری جیا، ٹھیک ہے، اے جے کوئی حضور غوث عبد القادر جیلانی جیا، جنہ زندگی ساری قرآن دے نا تے وقت فرمائی۔ سمجھ آندی پئی کہ نہیں؟ والد گرامی بچپن وچ وصال فرما گئے، غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے اے اس بابے دی گل بھی سن دے چلو کہ ہر مہینے بعد جدے نا دی 11ویں کھاندے ہو، غوث پاک دے ابا جی وصال فرما گئے، والدہ ماجدہ بیوہ خاتون، حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ چونکہ حسنی حسینی سیدن دوہاں طرف خون اہل بیت اطہار دا غوث پاک دے وجود پاک دے اندر چاہا چڑھیا، دل وچ محبت پیدا ہوئی، الفت پیدا ہوئی، بھئی میں رب دا قرآن نہ سکھاں جا کے، تے کوئی بھی نیکی دا کام کرنا ہوئے ماں پیو دی اجازت ضروری، تے ماں پیو کو ماں کو والدہ ماجدہ کو اجازت لینا ہے، اماں جان میں نے بغداد ونجن دی اجازت دیو نا میں قرآن پڑھنا چاہنا، صدقے اس بیوہ ماں تو، کیونکہ خالی بابا غوث پاک سید نہیں نا، اماں جان بھی تو سید زادیاں ہی ہیں نا، حسینی لڑی چو ماں پاک بھی ہے نا، کہ حسینی لڑی چو آن دا اس خون پاک دا اثر ویکھو کتنا پیارا ہے، کہ سیدہ غوث پاک سیدنا غوث پاک دی والدہ ماجدہ فرمانیاں پتر بیوہ خاتون دا سہارا او دا وڈا بیٹا ہوندا، تے ابا جی تیرے دا پردہ ہو گیا، تے میری نظر تیری ذات تے ہے، یہ پترا جے کوئی ہور گل ہوندی تو میں کدی اجازت نہ دینی، پر رب دا قرآن، رب دا قرآن ایتھے میں نہ بھی کر سکدی نہیں، کیونکہ تے نبیاں دی وراثت، علم دین نبیاں دی
ਵਿਰਾਸਤ ਹੈ। ਤੇ ਪੁੱਤਰਾ ਮੈਂ ਤੈਨੂੰ ਰੋਕਦੀ ਨਾ, ਜਾ ਜਿੱਥੇ ਤੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਨਾ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਪੜ੍ਹ। ਤੇ ਜਦੋਂ ਗੌਸ ਪਾਕ ਤਿਆਰੀ ਕਰਕੇ ਜਾਣ ਲੱਗੇ ਨਾ, ਹੁਣ ਗੌਰ ਕਰਨਾ, ਸਾਡੇ ਭਾਈ ਮਜ਼ਰ ਸਾਹਿਬ ਇਹ ਮਹਿਫਲ ਪਾਕ ਸਜਾਈ ਇੱਕ ਪੁੱਤਰ ਦੇ ਕੁਰਾਨ ਪਾਕ ख़त्म ਕਰਨ ਦੇ ਉੱਤੇ ज़रा ਵੇਖਣਾ ਇਸ ਦੇ ਵਿੱਚ ਹਕਮਤ ਕਿਤਨੀ کہ غوث پاک جدوں پڑھن جان لگے نا، اما جان نے والد گرامی دی جڑی وراثت دا پیسہ ہے نا، قمیض مبارک دے اندروں سلائی کر چھوڑیا، وراثت دا سارا پیسہ قمیض دے اندروں کی کر چھوڑیا، سلائی کر چھوڑیا۔ تو فرمایا چل پتر جا پڑھ، ایک گل کیتی، کوئی لمیاں چوڑیاں وصیتاں نہیں، نصیحتاں نہیں، فرمایا پترا جھوٹ نہیں بولنا، بس جا پڑھن، ایک کا کام کریں کدے جھوٹ۔ اس تو یہ بھی پتہ چلا سید زادہ جھوٹا بھی تے جھوٹا سید زادہ بھی نہ ہو سی۔ حضور علیہ السلام دی آل پاک دی ایک خاتون اپنے شہزادے نے وصیت کی تھی، فرمایا پترا جھوٹ نہ بولیں۔ پتر ہو گیا تیار۔ اور گال توجہ نال سننا، میں آکھیا نا میں قرآن دی عظمت بھی تے میلاد والے پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی عظمت بھی دسنی تے ذرا سننا۔ جدوں غوث پاک تیار ہوئے تے اما جان نو مل کے ونجن لگے تے آخری ملاقات ہی والدہ ماجدہ نے اپنے بیٹے پاک نو کہ فرمایا، فرمایا بیٹے جاؤ اللہ سونے دے حوالے، لیکن جدن ول کے آسو نا تے اے چہرہ جیڑی والدہ دا پہ ویکھنے ہو نا، اے دوبارہ تو ان دنیا تے تکنا نصیب نہیں ہونا، اگلی ملاقاتاں قیامت دے دیاڑے ہو سن۔ پتہ نہیں سارے لوگاں نو گل سمجھ بھی آئی کہ نہیں۔ اما پاک کے دس گئیاں کہ تواڈی پڑھائی دے دوران میں پردہ فرما جاساں، جدوں پڑھ کے آسو تو میں اس دنیا تے کوئی نہ ہو ساں۔ اللہ حافظ آکھ دیاں نال کی آکھیا کہ جاؤ خیر نال، پر اگلی ملاقات کتھے ہو سی؟ ہن ذرا میں جا کے دسیا ہے، تساں لوگ گھر بیمار پے ہو تو اپنے بیماری دی خبر بج کے باہر بیٹھے پتر نو دسا دے سیں، نہیں نہ دسائیں دے، کیوں؟ اسی تے تھے اوکھے ہیں وہ پریشان نہ ہوئے، پردیس سے جو ہویا ایویں ہے کہ نہیں؟ کوئی پریشانی ہوئے تو باہر دے بیلے پردیس مسافر نو فوراً اپنی پریشانی دس دے۔ تسی بہوں سے آنے ہو، غوث پاک دی اما جان انہاں پتر نو پردیس وینیاں دس دیتا بھائی تھوڑی میری اگلی ملاقات کتھے ہونی، تے اے پترا تیری پڑھائی دے دوران میں کی کر جانا، پردہ کر جانا۔ کہ حضرت غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی اما جان نے اے گل اپنے بیٹے نے دسی۔ ہزاراں حکمت حسن جو میں نا چیز نو سمجھ آندی ہوئے ہے کہ غوث پاک دی اما جان ہی تو اللہ دی ولیاں ہیں نا، تے جان دی ہیں بھائی قیامت تک ممبراں تے تذکرے حسن۔ بھائی ایک سید زادہ اپنی بیوہ ماں تو پہ اجازت منگدا ہے تے بیوہ ماں بیوہ ہون دے باوجود قرآن پڑھن واسطے اپنے پتر نو پئی اجازت دیندی ہے تے لوگ سلام کرے سن کہ لکھاں سلام اس ماں دی جرت نو، کہ اس ماں دے حوصلے نو، کہ جس بیوہ ہوندے ہیں اپنے پتر نو قرآن پڑھن دی اجازت دیتی، لوگ کی سلامیاں پیش کر سن کہ غوث پاک دی اما جان دسنا چاہنیاں سن ایک خالی میرے حوصلے نہیں ہیں، میرا چھوٹا جا شہزادہ بھی بڑا حوصلہ مند ہے کہ ماں دے وصال دی خبر سن کے بھی رکیا نہیں، پھر بھی ٹر گیا ہے۔ زمانے نو دسیا کہ ماں بے شک وڈی نعمت ہے، پر رب دا قرآن اس تو بھی وڈی نعمت ہے۔ عظمت و شان مصطفیٰ غوث پاک دے پیر رکے نہیں۔ اے گل دے نال اگا میں چلنا، میں ایک اے جڑی آیت پڑھی نا تواڈے سامنے خطبے دے وچ میں اونوں نال اٹیچ کر لواں۔ اللہ فرماندا الرحمن علم اے حافظاں تو پوچھن دی لوڑ کوئی نہیں، اے ناظر خان نو پتہ بھائی کیڑی سورت دی آیت ہے، سورہ رحمان، کیونکہ ہر روزانہ دکان تے باندھیا نال سورت چلائی نال ترجمہ بھی چل رہا ہوندا تے بار بار جٹ تو بعد ترجمے کیا نا، اور تم اپنے پروردگار کی کون کون سی نعمت کو، سورت دی ہر آیت دے وچ اللہ دی نعمتاں دا ذکر ہے، جنت دا ذکر، حور و قصور دا ذکر، انہاں حوراں دی عظمتاں کہ او اس قدر اپنے خاونداں نال پیار کرن والیاں، انہاں دا ذکر، جنت دیاں نہراں دا ذکر، آسمان دیاں بلندیاں دا ذکر، اس زمین دے بچھونے دا ذکر۔ توجہ میرے ہر رکھنا، ساری سورت اللہ دیاں نعمتاں دا بیان پوری سورت دے وچ ہے۔ ذرا مزے دی گل اے وے بھائی باقی ساریاں نعمتاں دا ذکر
اللہ بعد وچ فرمایا کہ پہلی آیت دے وچ جس نعمت دا ذکر کیتا وہ ہے علم قرآن. رب دس دیتا بھائی ساریاں نعمتاں اپنی جگہ تے قیمتی ہیں پر قرآن والی نعمت دا بدلہ ہی کوئی نہیں. کمال نعمت ہے بھائی قرآن کہ سورہ الرحمن دی پہلی آیت وچ رب دسیا الرحمن اللہ مال قرآن دے نالے بھی دس دیتا بھائی قرآن دے استاد نو بھی ہلکا نہ سمجھیا ہے ماڑا نہ سمجھا ہے. کیوں؟ فرمایا الرحمن اللہ مال قرآن کہ قرآن دا سب تو پہلا استاد اللہ دی خود ذات. پہلا استاد کون ہے؟ کون ہے؟ کس نو پڑھایا؟ اپنے یار نو. تے کنج پڑھایا؟ ہر استاد نو اپنے شاگرد تے مان ہوندا حفظ کرا کے ایک اد مصلا آپ سن سی یا نفل کھلار کے سن سی بھائی کاکے دی منزل بھی یاد ہوئی کہ نہیں پر صدقے استاد دی عظمت تو بھی تے صدقے شاگرد دے کمال تو بھی کہ رب پڑھا کے فرماندا پیا سنکرہو کا فلا تنسا محبوبہ انج پڑھے ساں جے بھول سہی نہیں. محبوبہ انج پڑھے ساں کہ بھول سہی نہیں. اے تے واقعی گل ہے. کیونکہ اے تے شاگرد ہے نا رب تعالیٰ دی ذات دا. اس شاگرد اتنا کمال ہے کہ اس شاگرد نے جڑے اگاں شاگرد تیار کیتے وہ نیزے دے اتے چڑھ کے نہیں بھولے. سبحان اللہ. استاد تے بھولنا کتھے جس استاد دے شاگرد نیزے تے چڑھ کے نہیں بھولے قبراں چ جا کے نہیں بھولے قبراں دے وچ جا کے نہیں بھولے. بھائی توجہ میرے حال ٹائم بے شک زیادہ ہو گیا میں تواڈے زیادہ سر نہ آکھ پیندا چند ایک گلاں تواڈے نال کرنیاں تے ضروری کرنیاں چاہنا. ترمذی شریف دی حدیث ہے حضور دے صحابہ جنگ تو واپس آئے ایک جاہ تے لایا خیمہ سٹے واسطے پڑاؤ واسطے. جدوں سٹے کرن واسطے خیمہ لایا نا راتی سوتے فیضا فیہا رجل یقرأ سورۃ تبارک الذی بیدہ الملک. سوتے پہ اچانک آواز آئی ایک پاسو کہ کوئی بندہ تبارک الذی بیدہ الملک پڑھی جا رہا. صحابہ اٹھے ادھر ادھر ویکھیا کہ کوئی بندہ پڑھن والا نظر سجے کھبے کدائیں بھی نظر نہیں آیا. ایتھے گل بھی ایک اور بھی ذہن وچ پیندے جویا جڑے موقع تے موجود ہے انہاں ویکھیا پر انہاں نظر. سویر ہوئی استاد محترم دی بارگاہ گئے جتھوں قرآن پڑھیا ہے یعنی سید عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ یا رسول اللہ اتھے سٹے کیتا خیمہ لایا تے رات عجیب کم ہویا کہ سورہ ملک دی آواز آندی ہے پڑھن والا جڑے موقع تے موجود انہاں نظر تے جڑے موقع تے کوئی نہیں او کی فرماندے نے فرمایا جتھے تسی ڈیرا نہ لایا اتھے میرے ایک شاگرد دی مزار ہے. زندہ باد. اتھے ایک شاگرد دی مزار ہے. وہ ساری زندگی سورہ ملک نال پیار کردا رہا تے رب فرمایا بھائی جی میں جیوندیاں پڑھیا انج موت تو بعد بھی پڑھیا. اندے شاگرد بھی او شاگرد تیار کیتے جڑے قبر وچ بھی نہیں پہ بھولدے. تراویحاں چ مصلے تے کھلار دیو نا حافظ نو تے ایک سامنے ضرور پیچھے کھلار دیو بھائی کداؤں نہ کداؤں بھول ونجے تے پیچھے دسن والا ہووے. جیوندے دے دماغ وچ متشابہ لگ سکدا پر صدقے اس کمال تو موت آئی پئی قبر دے وچ پیا تے پوری سورہ ملک وچ بھولیا ہی کوئی نہیں. ساری سورہ ملک پڑھ گئے. کیونکہ شاگرد سرکار نے تیار بھی جا کیتے. الرحمن اللہ مل قرآن وہ نعمت ہے جس قرآن دی نعمت دا استاد کون ہے بولو. ساڈا دعویٰ ہے کائنات وچ کوئی باپ چاہے باپ دا سٹیٹس ایک ملک دا صدر نہیں پوری دنیا دا بادشاہ ہوئے کوئی بھی باپ اپنی اولاد نو جننے کچھ تحفے دیندا نا وہ سارے ہیچن. سب تو وڈا تحفہ والد دی طرف اگر دی اولاد نو ملدا تو وہ علم قرآن دا تحفہ. صرف سبحان اللہ نہیں گل دل وچ بٹھانی. اولاد والے لوگ بیٹھے ہو نا سارے جڑے صاحب اولاد ہو خالی قاری صاحب دے بیٹے دیاں مبارکہ نہیں اپنے دل وچ یاد کرو کہ اپنے گھر دا بچہ اساں بھی انشاءاللہ حافظ قرآن بڑھے سی. کیونکہ تواڈے 5 مربے بھی چھوڑ کے گئے ہو نا اے قسمیہ پہ آکھنا اے بھی ایڈی وڈا انعام نہیں تواڈی اولاد واسطے. سب تو وڈا انعام اے وے کہ اپنی اولاد نو قرآن دے نال جوڑ کے جاؤ.
قرآن دے نال جوڑ کے یہ فائدہ کہ ہو سی تہاڈی اے زندگی دنیا دی بھی سنور سی تے جدوں اتھوں اگاں ویسو اللہ آخرت بھی سنوار دے سی دنیا بھی سنور سی آخرت بھی سنور جاسی لیکن کیا ہے کہ نعمت وڈی قرآن والی اتنے ایک حدیث سناندہ چلنا پھر میں اپنی گل نو اگے لے کے چلنا رسول اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ کیتا مشورہ بھائی حضور دن دے وقت ساڈے کول ہونے اساں اکھاں ویدیاں کہ حضور دا بولنا کیویں حضور دا کھانا پینا کیویں جہاد کیویں عبادت کیویں رات حضور اپنے گھر وچ تشریف لے کے جان دین رات دے عمل دا نہیں پتہ کہ سرکار کتنی ساری عبادت کر دیں کتنے سارے وظیفے پڑھ دیں لہذا کوئی بندہ ہوئے نا جڑا رات دا عمل چیک کر کے آوے تے سانو دسے حضور دے رات دا عمل شریف کیا ہے جاگ دے پہ ہو صحابہ کی تھی میٹنگ چے طے ہویا کہ حضور دی ازواج مطہرات جڑیاں با پردہ گھرانہ اتنا با پردہ کہ بے اجازت جن کے گھر میں جبریل آتے نہیں قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت نہ کہ کوئی غیر تے اتھے جا نہیں سکتا حضرت میمونہ ہیں خالہ ماسی حضرت عبداللہ بن عباس دیاں کہ عبداللہ بن عباس نے تیار کیتا کہ جدوں حضور حضرت میمونہ دے گھر چویں تسی جاؤ رات اتھائیں گزارو حضور دا عمل مبارک چیک کرو کہ سرکار راتی کیا عبادت کریں انسان دسو تاکہ اسی حضور دی اس سنت تے عمل کریں صحابہ دا پیار تے ویکھو سن کتنیاں سنتاں دا پتہ اساں پوریاں نہ کرینے تے وہ ساریاں دیہڑ والیاں کر کے تے آدھے راتی دے وظیفے کیے وہ بھی ویکھ کیا ہوتا کہ اسی اس سنت نو بھی پورا فرمائیں عبداللہ بن عباس حضور دے گھر بن کے رات رہ پہ واری حضرت میمونہ رضی اللہ تعالی عنہا دی توجہ میرے حال اچھا ایک گل تسی دسو اتھے بن کے سین پہ نہیں نا کیونکہ ویکھنا آیا بھائی حضور دا عمل مبارک کیا ہے عبداللہ بن عباس پہن جاگ دے سرکار عشاء پڑھا کے آئے تو حضور سو گئے تو کتنا ستے عبداللہ بن عباس فرمانے کہ میں حضور دے خراٹیاں دی آواز سنی اپنے کناں نہ ایس گل نو تھوڑا فوکس کریا ہے تاکہ اگلی گل اس تے تو مزہ دے سی یعنی لذت ایمانی نصیب ہو سی حضور دے خراٹیاں دی آواز عبداللہ بن عباس نے اپنے کناں دے نال سنی ویکھ رہے ہیں بھئی سرکار آرام فرما ہو گئے پچھلا پہر ہویا رات دا تہجد دا ٹائم ہویا سرکار اٹھے عبداللہ بن عباس بھی پیچھے اٹھ پہ بھئی سرکار مسجد چلے گئے عبداللہ بن عباس بھی گئے بھئی سرکار تہجد پڑھن لگے عبداللہ بن عباس دوڑے کوزہ چاہ کے بھئی میں پانی بھر کے لے آواں کہ سرکار دی خدمت کراں حضور نے وضو کراواں کہ آئے تو سرکار نماز پڑھ دے پہ گل یاد ہے ستے کتنے کہ خراٹیاں دی آواز ہو صحابی نے سن رہی گہری نیند سو گئے کہ آئے تے حضور کی کر رہے تے وضو ڈرو نہیں بولو وضو کیوں سرکار دس کے گئے تھوڑیاں نیندراں تھوڑیاں وضو توڑ دینیاں پر ساڑی نیندر ساڑا وضو نہیں توڑ دی اس عمل شریف نے سانو ایک سبق دیتا وہ اور لوگ کی ہو سن جڑے آکسن بھائی ساڑی ذات اس ذات دی برابری کر سکتی سرکار دس کے گئن ذات دی برابری اوکھی جے تسی تے میری نیندر دی مقابلہ بھی نہیں کر سکتے حضور کی کر رہے ہیں نماز پڑھ رہے ہیں کی کر رہے ہیں عبداللہ بن عباس نے جلدی جلدی وضو کیتا حضور دے پیچھے نماز پڑھن واسطے مقتدی بن گئے ہن اے علماء تشریف فرمائن سارے دے سارے انہاں کولوں پوچھو بلکہ یہ مسئلہ تھان بھی آندا ہونا ایک امام تے ایک مقتدی تے کتھے کھلوندا شاباش کتھے نال ہی خالی اودیاں کھریاں ایڑیاں جڑیاں ہوندیاں او انج اے تھوڑیاں جیاں امام دیاں ایڑیاں تو پیچھے ہو سن باقی کتھے کھلونا بالکل نال عبداللہ بن عباس کھلو گئے پچھلی صف کتھے کھلو گئے پچھلی صف ایڈا وڈا عالم شاگرد رسول اللہ دا تے او مسئلہ جڑا تسی بھی دسی بیٹھو کیا انہوں کو نہیں پتہ ہاں پر کھلو گئے پچھلی صف سبق دینا سان چاندے ہے حضور نے دوران نماز انج ہاتھ پایا کہ سرکار پھڑ کے حضرت عبداللہ بن عباس کو اپنے نال کھلا رہا کتھے کھلا رہا جتھے کھلونا چاہیے ہے اللہ دے رسول نے ہاتھ چھڑیا عبداللہ بن عباس موڑ پیچھے پھر سرکار نے پھر پھڑیا نال کھلا رہا جدوں ہاتھ چھڑیا تے عبداللہ بن عباس اچھا نال یہ بھی دستا چلا عبداللہ بن عباس حضور دے چاچے دے بیٹے
جس نو آدھے چچا زاد بھرا، تسی کی یاد ہو؟ پتریر، حضور دے پتریر لگ دیں جنہوں بھائی بھی آکھیا جا سکتا ہے، یعنی کزن حضور دے پتریر چچا زاد بھائی۔ اچھا ہون اگے سنو، جدو نماز ہو گئی پوری، سرکار فرمایا مالی اجلو کہ ہزائی وانت تخلف ونی، اور کیا وجہ ہے کہ میں تے نال کھلار دا تو پچھا ہٹ وینا، وجہ کیا ہے؟ عبداللہ بن عباس نے عرض کی تھی من یستطیع ان یقوم بہزائک وانت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آقا ساڈی مجال ہی کیا کہ اسی تواڈے برابر کھلویے، اسی عامی بندے ہیں تے اللہ تواڈے سر تے نبوت و رسالت دا تاج سجایا ہے۔ رشتے کی لگ دیں چچا زاد بھائی تے من دے بھائی نہیں، من دے اللہ دے رسول۔ اے امتی ہو کہ جی بھرا کی طرح عزت کرو، بھائی بڑے بھائی کی سی عزت کرو، تے جڑے بھائی لگ دیں وہ بھائی نہیں، وہ اللہ دا رسول سمجھ کے عزت پہ کریں۔ حضور خوش ہو گئے، سرکار خوش ہو گئے، حضور علیہ السلام دی ذات اقدس خوش ہو گئی۔ بس جیڑی گل سنانا چاہتا وہ اے جتھے اپنا آیا، سرکار ہوئے خوش۔ ہن جیڑا بندے نو کوئی دوسرا بندہ خوش کرے تو خوش تھیون والا اپنی بساط تے طاقت دے مطابق کی دیندا؟ انعام دیندا۔ یہ ہے کہ نہیں؟ استاد نو شاگرد خوش کرے، چنگی منزل سناوے، جے استاد لکھاں دا مالک ہے تو ہو سکدا وچوں کچھ ہزاراں دا انعام چ دے وے، ابا جی اگر کروڑاں دے مالک ہیں تو ہو سکدا وچ کچھ لکھاں دا انعام چ دے وے۔ اولاد تے خوش جے ہو گئے، ہر بندے دا انعام اودی اپنی بساط دے، بولو اپنی بساط دے۔ اے چھوٹا جا بال کسے تے خوش ہوئے ہو جیب وچ 10 روپیے کڑ کے انہوں دے سی، اودی اتنی استطاعت ہے۔ جے کوئی وڈیرا وزیر ہویا تے وہ لکھاں دے حساب تے ہزاراں دے حساب تے دے سی۔ آج خوش کون ہوئے پے؟ انہاں دی بساط تے طاقت کتنی کہ جنت انہاں دے تے دو جہاناں دے خزانے انہاں دے ہاتھ چ تے شان اے وے جی رب فرمایا محبوبہ او دے پہاڑ اسی سونے دا بنا کے تیرے نال نال نہ ٹور دئیے، جتھے لوڑ پوے لے کے استعمال کیتا تے اگاں ٹرے۔ ایڈی وڈے سٹیٹس دے مالک، اتنے وڈے خزانیاں دے مالک، ایڈیاں وڈیاں عظمتاں دے مالک کہ کائنات ساری دے خزانے اللہ نے اپنے یار دے ہتھاں دے وچ عطا فرمائے۔ ایڈی وڈی ذات جدن ہو گئی خوش، انعام کیا دیتا اپنے چچا زاد بھران، اپنے پتریر نو انعام کیا دیتا۔ جدن ہوئے نا سرکار خوش، سرکار نے فرمایا آج عبداللہ بن عباس، حضرت عبداللہ بن عباس واسطے حضور نے ید اللہ والے ہاتھ کھولے، جب عبداللہ بن عباس نیڑے ہوئے تو انہاں دا سینہ علم نشرح دے سینے نہ لگا، حضور نے اتو اینج کر کے جفی وٹی تو سرکار نے جفی پا کے فرمایا اللہم علمہ التاویل، یا اللہ میرے چچا دے پتر نو قرآن دی تفسیر دا علم عطا فرما۔ توجہ ہے جیڑی گل سنانا چاہتا ہوں اے ایڈیاں وڈیاں سلطنتاں دا مالک کہ جنہ فرمایا کہ میرے 2 وزیر زمین تے 2 آسمان تے، آسمان والے وزیر کیڑے؟ جبرائیل تے میکائیل، جتھے وزیر ہونے صدر اتھائی رہنے۔ اچھا این دسو جتھے وزیران دا ڈیرہ ہوندا سلطنت اتھے مک ویندی؟ بولو ساڑھے وزیران دے ڈیرے اسلام آباد ہیں تے پاکستان دا بارڈر اٹھائیں کھلوتا، یہ سلطنت اس تو اگاں بھی ہے، ملک دی سلطنت اگاں بھی ہے نا۔ سرکار فرماندے میرے وزیر 2 جڑے آسمانہ تے ہیں او جبرائیل تے میکائیل، تے جبریل دا دار الخلافہ کتھے؟ سدرۃ المنتہا، تے پتہ چلے سدرہ کتھے؟ 7 آسمانہ تو اتاں، تے پتہ چلدا سلطنت 7 آسمانہ تے مک نہیں گئی سلطنت، کیونکہ جتھے وزیر رہندے نے اتھے سلطنت مک نہیں میں بارڈراں تے نہیں نا وزیراں دے ڈیرے ہوندے نا، وزیر جتھے رہندے سلطنت اس تو اگاں بھی ہوندی۔ تے جڑی ایڈی وڈی سلطنت دے مالک ہیں انہاں اپنی ایڈی وڈی سلطنت چو سب تو قیمتی شے جڑی اپنے پتریر واسطے منتخب کیتی وہ کیا ہے کہ یا اللہ میرے چاچے دے پتر نو قرآن دی تفسیر دا علم عطا فرما۔ کوئی سمجھ پئی کی عطا فرما؟ ہن دعا منگے مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اور منگے کدے کولوں رب کولوں رد ہو سکدی؟
اجابت نے جھک کر گلے سے لگایا، بڑی ناز سے جو دعائے محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم، اتھے تا قبولیت آپ پہ جھک جھک کے گلے نال لیندی۔ جداں زبان مصطفیٰ تو دعا نکلے تے سرکار نے دعا دیتی، یا اللہ میرے اس چچے دے پتر نو قرآن دی تفسیر دا علم عطا فرما تے قرآن دے کیڈے وڈے عالم بنے۔ اے گل تواڈے دل وچ بٹھانا چاہنا، کیڈے وڈے عالم بنے، ایڈے وڈے بنے کہ فرماندے سن لو دا علی اکال بعیر لوجدتہ فی القرآن، فرمایا میرے اٹھ دی رسی بھی گواچ ونجے نا تو میں محلے چ اعلان کران دی کوئی نہ لوڑ پوسی، گلی دے بندے بندے تو پوچھن دی لوڑ کوئی نہ پوسی، تے میں کولو کوئی نہ پوچھساں حضور کیویں ڈوڑے سو، فرمایا قرآن کھول کے بہ ویساں، سبحان اللہ، قرآن کھول کے تے اٹھ دی رسی میں قرآن چلاوے سی، اٹھ دی رسی میں قرآن وچوں کیویں بلا قرآن دے وچ چھپی پئی ہونی، گواچی تک کسی باہر ریگستان چ کسی باہر جو ہے کھیتاں دے وچ لبھی کتھوں، کہ مطلب قرآن دیاں آیات دا ترجمہ میں دسا سی تیری اٹھ دی رسی کتے پہ، کیوں ولا رطب ولا یابس الا فی کتاب مبین، رب فرمانا میں ہر سب کچھ قرآن دے وچ ذکر فرما دے۔ اے بھائیو یاد رکھیا ہے کائنات ساری دا علم اللہ نے کدے وچ رکھیا، قرآن مجید دے وچ، اے چھوٹی جائی کتاب نہ سمجھنا، بڑی عظمتاں والی کتاب جے۔ ساڈا ایمان ہے مصیبت اے وے بھئی اسی صرف اے آنے ہیں بھئی من دے ہاں پر اس تے عمل نہ کریں دے، ساڈا ایمان ہے اس گل تے کہ کائنات پوری دا نظام اگر سنوارنا ہوئے تو آکسفورڈ تے کیمبرج دیاں کتاباں نہیں، اللہ دا قرآن ہی کافی، سچی گل جے، ساری کائنات دا نظام سنوارنا ہوئے تو کدے نہ سنور جاسی، اللہ دا قرآن تے اے اپنے اپنے علم دی گل ہے، تو ساڈا علم چھوٹا نا کہ اسی صرف سورۃ فاتحہ دیاں 7 آیتاں دا ترجمہ کر کے بہ وساں یا سورہ ملک دیاں آیتاں دا ترجمہ کر کے بہ وساں، جے علم ہوے نا تو پتہ بھئی اس قرآن دے وچ اللہ نے اے ساڈے جلسے دا بھی ذکر فرمایا، ستے پہ ہو یہ صرف میں نہ آدھا پیا، تاجدار گولڑا فاتح قادیاں حضور سیدنا پیر مہلی شاہ صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ دے شہزادے حضرت بابو جی سرکار رحمۃ اللہ تعالیٰ علیہ سواری تے جا رہے ہے، اس وقت اٹھ گھوڑا انج دی سواری آئی تے سواری تو پہ ڈگ، جدوں زمین تے تشریف لے آئے نا تے ڈٹھے تے ڈان تو بعد اٹھے نا تے پھر سواری تے بیٹھے تے جٹ ایک انج کر کے بیٹھے، پھر اگاں ٹر پے، مریداں پوچھے حضور اے کی، فرمایا قرآن چو لبیا بھئی میرے اٹھ تو ڈگن دا ذکر کتھے، تے جدن لب گیا تاں آگاں چل پیا، یہ تے میرے علی دا شہزادہ ہے، یہ شہزادے دا اتنا علم ہے تو بابے دا کتنا علم ہوتا ہے، یہ سارے دے سارے اولاد علی ہیں، یہ اولاد علی دا اتنا علم ہے تو مرتضیٰ پاک دا کتنا علم ہوتا ہے، ٹھیک ہے نا، اس واسطے قرآن سارے دا سارا اس کائنات دے بہتر سوارن واسطے کافی ہے، اسی سمجھا کہ قرآن صرف کلاں تے پڑھی دا، اے ہن اوکھیاں سوکھیاں سن لے ہے، اسی سمجھا قرآن صرف چلیے تے پڑھیندا چلیسوں ہوئے، یا سالانہ ختم ہویا اس لے چوک لیا، ایک جاتے میں بیان کیتا فیصل آباد دے وچ حضور شیخ القرآن علامہ سید احمد اسد صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ دا تعزیتی پروگرام ہویا، تو میں یہی گل کیتی بھئی اساں قرآن خالی کلاں تے پڑھ دیاں، قسمیہ پہ آدھا اینج نال ہی کرسی تے ایک قاری صاحب بیٹھے انہاں فوراً فرمایا بھئی ہون تے کلاں تے کوئی نہ پڑھ دے، باہروں مدرسے دے درویش بلا کے لے آنے آپ کوئی نہ پڑھ دے، ایویں ہے نا، مطلب آپ اس دیاڑے بھی ہاتھ نہیں لاونا، وہ بھی وہ درویش جنہاں نو ساری زندگی کڑوی کڑوی کے ویکھیا، یا ٹکریل مولوی سمجھیا یا حلوہ خور مولویاں دے تانے دیندے رہ گئے، وہ گھر بابا فوت ہوئے تے ختم پڑھن بھی وہی بیچارے، آپ قرآن نو ہاتھ بھی نہیں لانا، اے خدا دا نا جے اے بے رخی تے بے وفائی چھڑ دیو، کیونکہ اس تو بغیر ساڈا گزارا نہیں، تے کیڈی وڈی ذات سانو قرآن اللہ کے گئی حضور علیہ السلام دی ذات، اسی در رسول تے گئے تو حضور قرآن وال آیا، جے قرآن وال گئے تو قرآن مصطفیٰ وال آیا، اے گل چل رہی ہے نا کہ اس ذات نے سانو قرآن وال آیا تے قرآن نہ لے بے وفائی نہ کرے، قرآن دی او عظمت سلطنت عثمانیہ دا مورے سے اعلیٰ عثمان بن ارطغرل، اے میرے
نوجوان برا ہون اج کل اس تاریخ نو جان گئے ہو سن بھائی ارطغرل دے پتر دا نام کی ہے عثمان شاباش بال بھی بول پے سلطنت عثمانیہ دا پہلا بادشاہ کی نام ہے عثمان 7 پشتاں اودیاں حکومت کیتی کتنی پشتاں 7 پشتاں پتہ نہیں ڈرامے والے گل وکھائی کہ نہیں پر اسلامی تاریخ دے وچ ہے کہ عثمان بن ارطغرل ایک گھر چ گئے مہمان بن کے انہیں جس کمرے دے وچ رہائش دیتی نا عثمان بن ارطغرل نو اس کمرے دے وچ آپ تشریف فرما ہوئے تے نظر پائی تے سامنے قرآن مجید سامنے قرآن اٹھ کے بہ گئے بھئی قرآن پہ ہوئے تو میں لتہ لمیاں کر کے بیٹھا ہوں یہ ادب دے خلاف ہے سمجھ آندی بھائی کہ نا قدر آلے نو پتہ نا بھئی کیا عظمت ہے قرآن مجید دی لتہ لمیاں کر کے بہنا ادب دے خلاف ہے ویکھو تواڈے استاد بیٹھے ہوئے تسی لتہ لمیاں کر کے نہ باسو پیرو مرشد بیٹھے ہوئے تو لتہ لمیاں کر کے نہ باسو تو قرآن پیا تو انہاں فرمایا بھئی قرآن دے ہونے میں لتہ لمیاں کر کے بیٹھا ہوں اے گوارا سدھے ہو کے بہ گئے جڑا مومن ہوئے نا اللہ فرماندہ وَمَنْ يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ ادب اندرو دلو اٹھدا ایمان والا دل ہوئے نا تے دل آپے ادب دے وال سکھیندا پھر دلے چاہیا بھئی خالی بانا نہیں ٹھیک اٹھ کے کھلو قرآن پیا تے تو بیٹھا ہوئے اے بھی نہیں ٹھیک سبحان اللہ عثمان بن ارطغرل اٹھ کے کھلو گئے ہاتھ بن کے ادب دے نال تے رات لنگ گئی ساری دی ساری کہ کیتا قرآن دا ادب احترام تعظیم قرآن مجید دے سامنے ساری رات اٹھ کے کھلوتے رہے سویرے ہوئے میزبانہ دے گھرے چو نکلے جداں گلی جا رہے ہیں ایک انسانی روپ دے وچ ایک شخص مل لیا اس پوچھا عثمان تیرا نام ہے فرمایا ہاں میرا نام ہے اس انسانی روپ دے وچ والے شخص فرمایا کہ میں نو انسان نہ سمجھنا میں انسان دے روپ وچ رب دا فرشتہ ہاں اللہ دا قاصد ہاں اللہ دا پیغام لے کے تیرے ول آیا اللہ فرماندا ساری رات یہ تو میری کتاب قرآن دا ادب کیتا اس ادب دی بدولت میں تیری 7 پشتاں دے وچ بادشاہی لکھ دی آج لوگ آدھن بھئی او سند ہو سی تو پھر اسی MNA بنساں جی او کورس کیتا ہو سی تو پھر سان سیٹ کوئی لب سی 7 پشتاں دی بادشاہی کسی اور کورس دے صدقے نال نہیں پہ ملدی فقط قرآن دے ادب نال پہ ملدی فقط قرآن دے ادب نال جس دا ادب کرن والا 7 ملکاں دے بعد 7 پشتاں دے وچ بادشاہی لے کے جاوے او دے پڑھن والے نو رب کتنی نعمتاں عطا فرماسی او دے سمجھن والے نو اللہ کتنی نعمتاں عطا فرماسی او دے سمجھان والے نو اللہ کتنی نعمتاں عطا فرماسی لہذا اے نعمتاں اوویں جڑی ترکڑی تے تولیاں جا سکدیاں نہیں تے عقل دے ترازو وچ سوچیاں جا سکدیاں نہیں لا تعلم نفس ما اخفی لهم من قرۃ اعین رب فرمانا کائنات دا کوئی بندہ اس آنکھ دی ٹھنڈک نو سمجھ ہی نہیں سکدا جو اللہ تعالیٰ اپنے پیارے بندیاں نو عطا فرماندا ہے تائیں تا انہاں دے اس قرآن دی بدولت نال جڑیاں شاہی لبدی نا ٹائم یار زیادت نہیں ہو گیا صرف اگلے بیلی بول دے پہ پچھلے تھکے پین میں بس چند منٹ ایک گل سنا کے گل ختم کرے 11:30 ہو گئے خالی سکون اگر ظاہری طور تے بھی ویکھنا ہوئے تو اے جہان پھر لو اے آخری گل ہے اس قرآن دی برکت تے قرآن دے نال ملن والی شاہی ہے بادشاہی ہے باویں بیٹھا چٹائی تے ہو سی نا قاری صاحب حقیقت شہنشاہ ہو سی بیٹھا باویں زمین تے ہو سی حقیقت کی ہو سی جی بادشاہ ہو سی کیوں تسی آکھسو اگر اختلاف کرو بھی صحیح کیوں تو ایک گل وچ نال سنو حضرت حسن بصری دا زمانہ ہے تے بصرہ دے علاقے وچ ایک شخص باہروں دوڑدا ہویا آیا اس آکھیا ہوئے من سید حاضر البلدہ اس علاقے دا سردار کون ہے تے پہلے سٹے ہتھے چڑھ گیا کسی سیانے دے جدوں پوچھیا نا بصرہ دا سردار کون ہے انہاں آکھیا حسن بصری سردار ہے کون سردار ہے حسن بصری یہ ڈوڑدا حسن بصری دے بوے تے پہنچیا او زمین تے بیٹھے تے کپڑیاں دے اوتے پتہ نہیں کتنے جوڑ پیوند لگے ہوئے
ٹاکیاں لگی ہوئیاں مٹی والے کپڑے تے درویشانہ انداز زمین تے بیٹھے وہ واپس مڑے ہو سکیا درویش بھول گیا جس نو میں پوچھیا سردار کون ہے اس تا کسی درویش دا بوا دکھا دیتا واپس جا کے کہ میں پوچھیا ہی بصرہ دا سردار کون ہے تو ان بھول گیا ہو سکیا نہیں میں سوچ سمجھ کے دسیا بصرہ دا سردار حسن بصری ہے ہو سکیا کیویں کہ میں بادشاہانوں سبحان اللہ بادشاہانوں حسن بصری دے دروازے تے جاندیاں ویکھیا پر حسن بصری نو کسے بادشاہ دے دروازے تے جاندیاں نہیں ویکھیا پھر بادشاہ حسن بصری ہویا کہ نہیں کیا بات سبحان اللہ بادشاہ کون ہے حسن بصری کیونکہ بادشاہ دے در تے آنے اے فقیر کدی کسے بادشاہ دے در تے نہیں گیا ہن سمجھو اے قرآن نال وابستہ لوگ بادشاہ کنجن حقیقی بادشاہی رب نے انہاں نو عطا فرمائی اے سچی گل کرنا نہ انہاں دا لحاظ تے نہ انہاں دا تے نہ او حافظ صاحبان جتنے بیٹھن قاری صاحب تے نہ جنہاں دی دستار بندی انہاں دا لحاظ نہ کرے سچی گل دسیا ہے تساں ڈاکٹر احتجاج کردے ویکھے بھائی تنخواہ ساڑی تھوڑی ودھاؤ احتجاج کردے ویکھے جے اکھاں نال نہیں تے اخباراں تے ویکھے اس نے ٹیلی ویژن تے موبائل دی سکرین تے ویکھے جے انجینئر بول دے جاؤ یار بولنا تسی اینا نہیں انجینئر ویکھے جے احتجاج کر دیں ٹیچرز حضرات احتجاج کر دیں ویکھے بھائی ساڑی تنخواہ تھوڑی مزید تے ہوندی کتنی تھوڑی لکھاں دے حساب پھر بھی ودھاؤ کیوں وجہ یا او شہنشاہی تے مسجد دے امام نو کدے ویکھے نے احتجاج کریندا کھلوتا وے روڈ تے 6 مہینے دھکا دیں سچی دسیا ہے یار تسی دسیا رو رعایت نہیں کرنی کسی دی کدی ویکھیا کسی امام اے 7-5 امام رل کے ایک احتجاجی ٹولا جمع ہویا کھلوتا ہوئے بھی اسیں آج نماز نہیں پڑھانی ساڑی تنخواہ وداؤ کدی ویکھیا کیوں ہن مننا پوسی پھر بادشاہ کون ہے بادشاہ وہ ہے نا جنہ کدی بادشاہاں دے دروازے تے نہیں گئے بادشاہ انہاں دے دروازے تے آندے انہ کدی اپنی ذات دی خاطر احتجاج یہ کدی کرے سے نہیں صحیح بیچارے تو عزت رسول دی خاطر کرے سے ناموس مصطفیٰ دی خاطر کرے سے اے اللہ دے دین دے نال وابستہ لوگ کدی بھی اپنی ذات دی خاطر احتجاج نہ کرے سن اے گل کرن دا مقصد اے وے کہ ثابت ہویا کہ اصلی بادشاہت اللہ انہاں نو عطا فرمایا وہ 10,000 دے وچ پرسکون بیٹھا وہ 15,000 لے کے پرسکون بیٹھا وہ لکھاں لے کے سکون وچ کوئی نہیں وہ کیوں اللہ تعالیٰ دسیا کہ میرے قرآن دے صدقے دے نال بادشاہتاں نصیب ہونے اے شہنشاہت ہوئے جڑی اس جہان تے بھی قائم ہے اس جہان تے بھی قائم ہے اللہ تعالیٰ اس جہان دے بادشاہتاں عطا فرماسی اے خالی حافظ احسن صاحب نہ ہے انہ دی خالی انہ دے واسطے میں نہ عرض کر رہا مین سبب اے نے تے سارے سلام بے شک انہ دی واسطے لیکن انہاں دے وسیلہ جنال میں تو سارے بھائیوں نے پیغام دے رہے ہیں بھائی جس دی نسبت اللہ دے قرآن نال ہو گئے انہوں کدی فقیر نہ سمجھا جے او فقیری دے روپ اصل کی ہوندا جے او بے نیاز ہوندا وہ تھوڑی اس دنیا دی خاطر اپنی غیرت عزت نہیں گواندا سمجھ آندی پئی کہ نہیں آج تو بعد تقریر ختم اگر اپنی اولاد دی سالگرہ منانی ہوئے تو خالی کیک منگا کے برادری صد کے کیک کٹ کے تاڑیاں مار کے تے غبارے پھوک کے پھٹا کے انج برتھ ڈے منان دی بجائے انج دی مناؤ نا اے توڑے بچے دی سالگرہ بھی ہو ویسی تے او دی یوم ولادت تے عظمت مصطفیٰ دا ذکر بھی ہو ویسی اے جڑے 150 بیٹھے انہاں دے وچوں اگر کسے ایک نو ہی گل سمجھ آ گئی نا تے اے قاری صاحب دی کیتی ہوئی محنت انشاءاللہ تعالی اللہ تعالی دا بدلہ پورا فرما دے سی اے نہ سارے جو کسے ایک نو بھی سمجھ آ گئی کہ اللہ تعالی اے اجر پورا فرما دے سی تھوڑی میری حاضری اللہ تعالی اپنی بارگاہ اقدس دی وچ قبول و منظور فرمائے اللہ کریم جو کچھ بیان کیتا ہے دے اوتے اساں سارے نو عمل دی توفیق عطا فرمائے کسی بھائی دے ذہن وچ کوئی سوال ہوئے تو بے شک سوال کر سکدا مفتی صاحب فرمائندے پان کسی دے ذہن میں کوئی مسئلہ ہوئے کوئی ڈاؤٹ ہوئے تو ہن پوچھ سکدے ہو کوئی بھی ہو سکدا کوئی اپنے طور